الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية وفي مقام آخر والذين يبيتون لربهم سجدا وقياما آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين لگیاں توڑنے بائی جاندہ لگیاں توڑنے بائی جاندہ لجپال نبی لگیاں توڑنے بائی جاندہ لجپال نبی مندیانو گل نال لئی جاندہ مندیانو گل نال لئی جاندہ لجپال نبی رب نے اونو دتیاں نشاناں گونگیاں نو سن کے زباناں رب نے اونو دتیاں نشاناں گونگیاں نو سونا دے زباناں پتھرانو کلمے پڑھائی جاندہ پتھرانو کلمے پڑھائی جاندہ لجپال نبی مندیانو گل نال کھولو زبان مندیانو گل نال لئی جاندہ لج مندیانو گل نال لئی جاندہ لج لگیاں توڑنے بئی جاندہ لجپال نبی میں آکھاں یارو شامی دھمی میں تے ہاں سرکار دا کمی میں آکھاں یارو شامی دھمی
میں تے ہاں سرکار دا کمی، سرکار دا کمی، میریاں عزتاں ودائی جاندا، میریاں عزتاں ودائی جاندا، لجپال نبی بندیاں نو گل نال لئی جاندا، لج پیے لگیاں توڑنے بھائی جاندا، لج پال نبی۔ حمد و ثنا درود ختم الانبیاء، لہ التحیت و الثناء، بعد نہایت ہی واجب الاحترام معزز حاضرین و سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خطبہ جمعۃ المبارک شریف کے اندر تو میں حاضر و شامل ہوں۔ دعا ہے اللہ وحدہ لا شریک مولا دی پیاری بارگاہ دے اندر ساری حاضری نو سونا رب العالمین قبول و منظور فرمائے، روحاں جہاناں وچ سعادت عطا فرماوے، اے جہان اگلا جہان وحدہ لا شریک مولا سونا فرما دے۔ عزیزان گرامی، اللہ وحدہ لا شریک مولا دے فضل و کرم دے نال اسی زندہ ہاں، اس دے کرم دے نال اساں اس دنیا تو چلے جانا ہے۔ وحدہ لا شریک مولا نے جڑا وقت لکھیا ہے او اگے ایک رات آنے والی شب برات 15 شعبان دی رات، اس رات نو جیڑا بندے نے اگلے سال تک دنیا تو جانا ہوندا ہے نا، ایک درخت آسمانہ تے اللہ وحدہ لا شریک مولا سونے نے نا اس درخت تے کل انسان جنے اس دنیا تے ہے نا سارے دے نام لکھے۔ جیڑا انسان پیدا ہوتا ہے وہ درخت پٹ پہ اندر اتنے اگے ان کا نام لکھا جائے وہ پتے اتنے۔ شب برات والے دن وہ پتا وہ ڈگ پہ جن پتے ڈگتے ہیں وہ اسرائیل علیہ السلام چگ لیں، جن اگلے سال تک جانا ہو۔ وہ بیلیو دعا کرو اللہ سونا اپنے محبوب کے جوڑیاں کے صدقے نال جی ساڈا پتا ہے سال ڈگے تو پھر اللہ سونا کلمے نال سانو لے جائے دنیا، کیونکہ یہ تو پتا کو نہیں نا جا کوئی آخ یار تو مر جاؤ آتا تو مر، کسی نے مرن کی گل کروا میں کیوں مرا تو مارا، انج ڈر لگ رہا مرن تو جدو واری آنی ادو پتا بھی نہیں لگنا، اس وقت نہیں پتا چلنا۔ میری یاد رکھنا، میں ایک دو مسائل سے گفتگو کرنی سی، چل گئے نے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ سرکار 22 رجب شریف نو انہاں دے نام دے کونڈے منائے جاندے نے جڑے اپنے پاکستان کی ملک دے اندر مشہور و معروف ہوئے، تھان تھان تے گلیاں محلیاں وچ او کرنی تے مینوں پہلے دسنی چاہیے، چلو اگلے سال واسطے خبردار رہ جائے۔ اے جڑے کونڈے نے نا بیلیو، مینوں بڑے بیلیاں سوال بھی پوچھا بھی استاد یہ دسو بھی یہ کیویں نے، یہ تے بس اسی تے نہیں پلاندے فلانا پکان ڈیا فلانا پکان ڈیا، سمجھ پکائیے کہ نہ پکائیے۔ نام نہ رکھے امام جعفر صادق دا تے ہیگا اے سارا کوڑ۔ امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ سرکار انہاں دی شہادت 15 رجب نو 15 تاریخ نو تے اے پکدے نے 22 نو 22 رجب شریف ایویں نا 22 رجب نو پکاندے نے۔ ہن 22 رجب نو شہادت ہے حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار آپ 22 رجب نو آپ دا وصال مبارک ہے تے او جدو آپ دی شہادت ہوئی وصال ہویا ہے نا تے اس رات اے جڑے شیعہ سن انہاں نے کیتی سی خوشی، انہاں لوگاں نے خوشی کیتی سی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے جان دی خوشی وچ انہاں نے رات رات اپنے گھراں وچ کونڈے پکائے سن، کیونکہ اس حکومت سی اسلام دی تے جے باہر کوئی گل کردے حضرت امیر معاویہ نو تے انہاں دے وڈے جانے سن سر، تے انہاں نے پھر اندر لک لک کے اپنے گھراں وچ نیرے نیرے وچ کونڈے کڈے خوشی نال آندا فلانا تیرا کونڈا کٹ دیا،
وہ کنڈے بنا کے حلوا پوڑیاں بنا کے پھر حضرت امیر معاویہ تے اندر گھر بیٹھنا توبہ نوز باللہ آپ گالا تے آپ دے برا بھلا آپ کہہ کے پھر آدھے سن اندر ہی اندر کھا لو باہر نہیں جانا. اج بھی ایویں کپنے آدھے جی یہ کھانا باہر نہیں لے جانا جی یہ جڑا کنڈیا کا ختم ہوتا ہے گھر لے جان کا حکم نہیں ہے یہ آخیا جاتا ہے. اگر جے تے کرنا امام جعفر صادق کے نام دا تے امام جعفر صادق دا آپ دی شہادت وصال مبارک 15 رجب نو ہوندے پہرے 22 نو پتہ چلیا انہاں دے وچ بے ایمانی ہے شیطانگی ہے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دی وصال دے والے دن اے بیلی جڑے نے لا رہے نے انہاں دے وصال دی وجہ تو کر رہے نے. کوئی سنی مناوے شرط یہ نہ ہوئے کہ ہنیرے میں کھاتے جان دی صبح صبح سورج چڑھ تو پہلے پہلے ہنیرے ہنیرے اندر اندر کھاتے کھانے باہر نہ جایا جائے. اگر کسی سنی نے ختم دوانا ہے تو وہ انج کرے اسے دن ختم پڑے تے پڑے دن اس ٹائم جی ماں پیو کا ختم دنے پڑتا ہے یہ ختم کیوں سر کی ہنیرے بھی پیو فوت ہو جائے دادا فوت ہو جائے ان کا ختم دنے میں کنڈیا کا ختم سے کہڑی جی پریشانی تھی بھی جڑا سرگی والے نیرے نیرے پڑنا یہی پریشانی سی تصا سمجھ رہے ہو گل بھی شروع گل جی آ رہی ہے وہ کوئی نہ کوئی وراواں ضرور ہوگا بھی نیرے دے کر کے کام کرنا سڈے پھر بزرگوں نے تا کر کے اس تو کئی نے بھی فرمایا بھی بالکل یہ انہوں کا طریقہ سی. اگر تصا انہوں کی یاد منا ہے دن منا ہے تو دن نو ختم دو میں پکے سارے لوگ کھان انہوں کے نام سالے سواب ہوئے. یہ جڑا ساڈا پچھلے 22 تاریخ گزر کے گئی ہے نا ان دنوں دن آیا سی. لہذا اگے تو گھر کے اندر کنڈیا کا ختم جہا دوانا تو ضروری نہیں کوئی حلوا تے پوڑی بننا چول پکاؤ روٹیاں پکاؤ نان دال پکاؤ گوشت پکاؤ جو مرضی پکا کے حضرت سیدنا امیر معاویہ سرکار دی آپ جدو پاک نو ثواب پہنچاو تے دعا منگو. ایویں کر کے یہ جڑا نا بالکل کام غلط طریقے نال رائج ہو چکا ہے عوام دے وچ. ایک تو دوجا کار ویکھو ہے اساں ہیاں پیڑاں ایک پیڑ خوہ چھال مارے تے آخنا مگر بھجو ساریاں وہ ڈردیاں رہنگیاں جدو ایک خوہ چھال مار دے مگر ساریاں دڑم دڑم ماری جان گے انہیں ویکھنا نہیں بھی ہویا گل کی راز کی کسی اپنے عالم کو پوچھ لیے بزرگ کو پوچھ لیے بھی اصل جو سنی ہاں سارے کہڑے بزرگ نے تو شیر ربانی نے یا بابے فرید مہر علی داتا علی جویری انہوں نے ختم دعاندے رہے نے کدوں دا آیا ہے کدوں نکلیا کون دعان والا ہے بیلیا بات ذہن وچ رکھ لینا. اللہ وحدہ لا شریک مولا دے جڑے خالص بندے نے انہاں دا ایسیاں باتاں جڑیاں انہاں نے نویاں کڈیاں ہوندیاں نے انہاں نال کوئی تعلق نہیں ہوندا اور یہ ساریاں بنا کے تے اللہ دے ولیاں دی دشمنی کرنی ہوندی انہاں لوگاں نے. تے الحمدللہ ثم الحمدللہ سنی جڑا ہے سنی تے چاہندا ہے کہ جڑے محبت والے نے اگر پتر غلط ہویا تے پیو دا قصور کوئی پتر غلط ہے تو وہ باپ کا کوئی قصور نہیں. چنگے چ مندے بھی ہو پیندے چنگیاں وچوں مندے بھی ہو پیندے نے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ یزید دے باپ سن آدھے نے اس واسطے انہوں نے غلط آنے وہ یزید دے پیو سن. وہ خدا تہاڈا بھلا کرے تو گل سمجھو بھی جے یزید دے او باپ سن تے اے دس بھی انہاں کوئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بے ادبی کیتی ہوئے ساری عمر. ایک بیلی پہ آکھے ہے حدیث پاک پہ سناوے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ویکھیا تے اپنا آ رہے سن حضرت امیر معاویہ تے انہوں نے موڈیا تو چکیا ہوا سی یزید نو تے حضرت امیر معاویہ نو نبی پاک سرکار فرمان لگے ویکھو جنتی دے کندھیاں تے جہنمی سوار ہے. یہ بھی روایت وہ میں کیا خدا دا بندہ کر ویکھ یار کتنی حالت آ گئی. یزید نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے وصال مبارک تو جمعی بعد بولو تو صحیح سبحان اللہ یزید جمی نبی پاک دے وصال تو بعد اور ایک بیلی نے اے آکھیا بھی ہے جی نبی پاک سرکار نے فرمایا سی حضرت ابی معاویہ آپ دے دھوندے ہوندے سن وضو کراندے ہوندے سن آپ نے فرمایا تیرے وچوں مینوں بو ہوندی ہے تیرے وچوں میری آل دا دشمن جمے گا. تے حضرت امیر معاویہ نے کہا میں ویاہ ہی نہیں کرواندا بڑے آپ بیمار ہو گئے علاج کراندے رہے حکیم نے آکھیا ویاہ کرواؤ گے تے پھر بچو گے. انہوں نے ایک بڑھی مائی وڈیری نال ویاہ کر لیا.
بڑھڑی مائی نال ویاہ کیتا تے اودے وچوں بچہ پیدا ہوندی خواہش ہی کوئی نہیں سی تے اون دے نال ویاہ کیتا تے اون دے وچوں یزید جم پیا. میں کہ بھئی افسوس دی گل ہے یار تیری ایسیاں جہالتاں مار مار کے قوم نوں انیا کر. اصل وچ اے مذہب ہوندا ہے ہوا وچ ڈانگا مارنا لیاں دا. وہ آندے نے سانوں آواز آئی اسی آنے ساڈے کول رب دا قرآن آیا نبی دا فرمان آیا. یہ ایویں کھڑکڑا کے بات بیان کر دینی بھی نہیں بھی ادھروں سانو آواز آئی کدھروں جی کاربلا آواز آئی. یہ وادی والے مذہب ہور ہوندے نے قسم خدا دی شیر ربانی تے مہر علی تے بابا فرید والا مذہب ہور ہوندا ہے. الحمدللہ سبحان اللہ بازین چ رکھنا. حضرت احری حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی حیاتی دے اندر ولی عہد مقرر کر دیتا. یہ گل کہتے ہیں کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے خود ولی عہد مقرر کیتا سی. خود یزید نو بادشاہ بنایا سی آپ. تے جدوں اسی آگنے بھی جدوں آپ نے ہی بادشاہ بنا دیتا سی تے آپ نے ہوندیاں سارا کچھ ہو گیا سی پھر بیعت دا کیوں رولا پیا ہے؟ پھر امام حسین نال بیعت دا رولا کیوں پیا گیا؟ اوے خدا دے بندیو اے تسی واقعہ کربلا سنو گے نا ایک بندے کو سنو گے ہور کرے گا, دوجے کو سنو گے ہور کرے گا, تیجے کو سنو گے ہور کرے گا, چوتھے کو سنو گے تو روایتاں ہور ہون گیاں. پتہ چلیا جڑا جھوٹ ہوندا ہے او ایک دوجے دے نال رلدا نہیں ہوندا. اے مار دے مار کے کوڑ حضور پاک دی امت نو کدی کیڑے پاسے لے جان گے کدی کیڑے پاسے لے جان گے. اس واسطے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار نے جدوں یزید نو ولی عہد بنایا سی نا مقرر کیتا سی اودوں یزید بالکل ٹھیک سی, متقی سی, پرہیزگار سی, نیک اعمال کرن والا سی. اودی وجہ دلیل کی اودی دلیل ہے کہ قسطنطنیہ دی جنگ لگی سی جدوں تے حضرت امام حسین بھی اس جنگ میں شامل سن. امام حسین بھی اس جنگ میں شامل سن تے یزید اس جنگ دا امیر بنیا سی. بولتے صحیح ہے سبحان اللہ. یزید اس جنگ میں امیر سی تے امام حسین سپاہ سالار سن, مجاہداں وچ شامل سن. اگر یزید پلید ہوندا شروع تو ہی تے پھر حسین پاک اودی جماعت وچ رل کے تے جنگ لڑن کیویں ڈال سکدے سن؟ اودوں جنگ لڑن گئے نے پتہ چلیا یزید شروع تو صحیح غلط نہیں سی, بعد وچ اون دے وچ خرابیاں پیدا ہوئیاں. جو خرابیاں آئیاں نے وہ بعد وچ پہلا آئیاں نے جدوں آپ نو ولی عہد بنایا گیا سی آپ دے والد گرامی نے. اودوں بھی یزید ٹھیک سی, پرہیزگار سی, نیک اعمال کرن والا سی. اے اج نویاں نسلاں نکلیاں انہاں نقل جی کیوں بنایا یزید نو کیوں بنایا؟ ایک بندہ پہلے ٹھیک ہے بعد جو غلط ہو جاتا اون دے وچ باپ دا کی قصور؟ ہاں اس واسطے اے کوڑے جڑے نے اے ایمان دا کوڑا کر دین گے. چلدے ایک دن کوڈے پکائے, دوسرے دن کالے کپڑے پا لے گا, تیجے دن کالا جھنڈا لا جائے گا, چوتھے دن آکھے گا میں شباد قلندر تو پھر آ ہاں. شباد قلندر تے ساڈے اللہ دے ولی سن جنہاں دا نام سی عثمان مروندی. شباد قلندر عثمان مروندی انہاں دا نام دسدا ہے کہ او تے 4 یار نو منن والے سن. عثمان نا یہ کہویں دا ہے کہ جڑا دشمناں واسطے قتل ہوندا ہے, دشمناں واسطے زہر لگدا ہے. حضرت عثمان مروندی شباد قلندر دا نام ہے. شباد قلندر کوئی عام بندہ نہیں سی, کوئی جمٹے کھڑکان والا ملنگ نہیں سی. ساری قوم سمجھدی اج کل آ فوٹواں ویچدے پھردے نے بازاراں دے اندر چمٹے کھڑکان والے انہاں نے جو ملنگ بنایا ہوندا تے کئیاں او ٹوٹیاں دے پیچھے تصویراں لائیاں, ایک بابا والا والا تے ایک منڈا اونوں تھلے پیراں پھڑی کھلوتا لگی ایک کلندر ہے جی او جی کلندر انج کیتی کھلوتا تے کالج تسبا تے ہاتھ وچ چمٹا تے ڈھولکی تے اے جی کلندر ہے. میں کہ اے دا نام کلندر نہیں, اے تے کل اندر ہے. اوے اللہ دے بندیو کلندر او ہوندا سجنا جڑا نبی دی شریعت دا وال وال جاندا ہوئے, حضور پاک دی شریعت نو سمجھن والا ہوئے. حضرت شاہ بہاول حق زکریا ملتانی ملتان دے شیر شاہ, ملتان دی شہنشاہ رہن والے, ملتان دی سرزمین تے اللہ دے ولی سن. وقت دے غوث گزرے نے. او شہباز قلندر سرکار حضرت بہاول حق زکریا ملتانی دے مدرسے وچ فتوی دیندے ہوندے سن, مفتی سن. ہاں جی آپ عالم دین سن. حضرت شہباز قلندر رب دے ولی بھی سن تے عالم بھی سن. ولی ہوندا ہی ہوے جڑا نبی دی شریعت دا علم جاندا ہو. جنوں شریعت دے علم دا پتہ نہ ہوے ولی نہیں ہو سکدا. پہلے شریعت دے بعد کی طریقت ہے.
شریعت پہلے طریقت بعد پیرے دے طریقت ہے پیرے طریقت راہبر شریعت. میں کہ واہ سبحان اللہ. راہبر شریعت کو کوئی شریعت کا مسئلہ پوچھیے تو میرے تو پتہ ہی کوئی نہیں تو راہبر شریعت کیا ہے. راہبر شریعت نہ لینا سوکھا ہے, پیرے طریقت نہ لینا سوکھا ہے. اج نہ لیا جاتا ہے کم نہیں ویکھے جاتے کہ پیرے طریقت تیرے ربانی نو آکھ سکتے ہیں. پیرے طریقت راہبر شریعت اور شریعت راہبر بھی ہے سن, انہاں دا طریقہ بھی اپنے نبی دے نال ملتا سی. طریقت بھی ہوے شریعت بھی ہوے, جندے کول نہ طریقت ہوے نہ شریعت ہوے تے بنیا ہوے پیرے طریقت, پھر اونوں تے نہیں نہ کہہ سکتے پیرے طریقت. اونوں ہی پیرے طریقت آکھاں گے بلیا جندا رابطہ مدنی لجپال نال ہو جاوے. جندا ادھر کنیکشن جڑ جاوے وہی پیرے طریقت تے ادھر ویکھ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا معراج دی رات. میں پچھلے جمعے تے 3 روایتاں بیان کیتیاں سن کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دا گزر مبارک ہویا رات. آپ معراج دی رات چلدیاں ویکھیا آپ نے چلدیاں تے ایسے لوگ سن جنہاں دے او پیٹ مکانا جدے پچھلے جمعے تے میں روایت جناب نو پیش کیتی سی کہ پوچھا گیا کون لوگ نے سود کھان والے نے. پھر دوسری روایت یہ بیان کی سی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم وہ ایک بی بی دی خوشبو آئی, آپ نے پوچھا کیڑی بی بی, کہ وہ فرعون دی نگرانی سی انہوں دے گھر رہن والی. پھر تیسری روایت میں وہ بیان کی سی کہ عورتاں پٹھیاں لٹکائیاں گئی نے جہنم دے اندر, پٹھیاں لٹکائیاں گئی نے کہ انہوں دے والاں نو اگ لگی ہوئی ہے تے انہوں دی چیخ و پکار سارے لوگ سنتے نے. حضور پاک نے پوچھا جبریل یہ کون بیبیاں نے, کہ آپ جبریل امین عرض کرتے ہیں یا رسول اللہ اے او بیبیاں نے جنہاں جڑیاں پردہ نشن کردیاں اپنے وال غیراں بندیاں نو وکھاندیاں. معراج شریف خالی معراج شریف وچ حکمتاں نے ہلا رہا, اپنے وال غیر بندیاں نو وکھاندیاں سن. دنیا آخرت دی کھیتی ہے, دنیا آخرت کی کھیتی. آپ لفظ پڑے نے دیواراں تے لکھے, اکثر دکاناں تے لکھ سکتے ہیں دنیا آخرت کی کھیتی, دنیا آخرت کی کھیتی. ان دا مطلب وچ نہیں گئے بے کی مطلب جیڑی اساں ایتھے بیجے ہیں وہ قیامت والے دن جا کے وہی وڈنا ہے, حشر نو وہی وڈنا ہے جو بیجاں گے. یہ کدی نہیں ہو سکتا کہ بیجیے کماد تے نکل آوے چھوارے. اساں بیجیے سنگھاڑے تے ہو جان خربوزے, یہ نہیں ہو سکتا سرکار. تم نے بیجے ہون تے نکل آن بیلیاں دوانے, یہ نہیں کدی ہونا. الدنیا مزرعۃ الآخرہ, دنیا آخرت کی کھیتی, دنیا آخرت کی کھیتی ہے. جو وڈنا ہے جو بیجنا ہے وہی وڈنا ہے. اج اصا تو کہہ رہے ہیں یار اصا جو بیجنا وہ نہیں وڈنا. اللہ تعالیٰ نے تیرے واسطے ساری کائنات بنائی ہے, جہان بنایا ہے, تے عقل بھی پھر تینوں دیتی ہے سوچن واسطے سمجھن واسطے. کہ آپ کنک بیجی سی ہوں کنکا تیار ہو گئی نے اصا کنک بنن لگے. اصا کنک بیجی سی تو تیار ہوئی ہے تو مونجی نہیں نے بن جانا, انہیں کنک ہی رہنا ہے. جے بی کنک کا پایا تو کنک رہے گی, بی مونجی کا پایا تو مونجی رہے گی. بی کنات نہ پایا کنات رہنی ہے, بی سپری کا پایا سپری رہنی ہے, سپری کنات نہیں بن جانی, کنات سپری نہیں بن جانی. بیلیو اج آپ لیکن بی سپری کا پا کے آنے پایا کنات بن جائے. یہ کدی نہیں ہو سکتا, کسی کتاب میں نہیں لکھا. دنیا حاصل کرنے واسطے دن رات پریشان, آپ ایک دوسرا بندہ پریشان ہے. ادھر میں ایک بادشاہ کا واقعہ پڑھیا کہ بادشاہ نیک سی, انہوں ایک وزیر دو انگریز سیر سے چلتے پے. سیر سے جاندیا جاندیا رستے کے اندر نا ایک انہوں جٹ ملیا, جٹ ہل وا رہا سی, جٹ ہل پیا واندا سی. پہلی تو ہل واوے پیا تے ہل واندیا واندیا نا بادشاہ کہن لگا وزیر نو بھی جا اینو جٹ نو پوچھ کے آ تو کی کرن دیا ہے. بادشاہ نے وزیر نو بھیجا, جاؤ جٹ نو پوچھ کے آ کی کرن دیا ہے. جٹ گیا, اور وزیر گیا جا کے جٹ نو, جٹ سی تھکیا پیا سویر دا حال واہ واہ کے. تمہیں پتا جدو مطلب اج کے خیر آپ حال ویکھے کو نہیں, بزرگاں جڑے وڈے وڈے نے انہاں تے ویکھے ہون گے. تے جٹ صبح صبح حال واندا ہوے تے نہ روٹی مگر گئی ہوے نہ لسی گئی ہوے, تے پھر وہ تے پسینہ پونچھ پونچھ کے ہوندی اپنی جناب علی پھرکی کھلی ہوندی. وزیر گیا جدوں
وزیر جا کے آندا اچھا اچھی کرن دیا بڑے گٹھے نال ہن وزیر سی ٹور والا بھی میں بادشاہ دا کلیا ہویا آیا ہاں مینوں اپنا بادشاہ نے کلیا میں وزیر ہاں ہن جٹ سی بڑا مڑیا ہویا انہیں آخیا تینوں کی ہے جو بیجاں گا وہی وڈا کرا انہیں چنگا اوکھا جہا جواب دیتا تے وزیر نوں بڑا غصہ لگا جو بیجاں گا وہی وڈاں گا وہ جا کے نا وزیر بادشاہ نوں کہنے لگا بادشاہ جٹ تے بڑا مڑیا ہے بڑا خراب ہی بندہ ہے کیویں وہ کہندا ہے تینوں کی ہوئے جو بیجاں گا وہی وڈاں گا تو کون ہے بعد پتا چلیا بھی وہ بادشاہ کھلوتا ہے تے اینوں تے بادشاہ کلیا سی یہ تے کم خراب ہے وہ بادشاہ کہندا وزیر نوں جا اینوں جا کے جٹ نوں آکھ بادشاہ سی نیک سی دین والا سی اگلے جہان نوں سمجھن والا سی بادشاہ کہنے لگا جائے اونوں جٹ نوں آکھ کے جدوں سویرے میری کچہری لگے سارے تو پہلا بندہ تو ہونے سویر جدو کچہری لگے نا سارے تو پہلے تو وزیر آیا وزیر جا کے آدھا چل ہاں تینوں سواد آ جائے گا بادشاہ کہندا پہ سویرے جدو کچہری لگنی سارے تو پہلا بندہ تو ہوے جٹ دے توتے اڑ گئے ماریا گیا وزیر بادشاہ نے ہن مینوں تب کر لیا تے ہن پتہ نہیں کی کرے گا میں ماریا جاؤں گا میں تے پریشان ہو جاؤں گا او تے اونوں تے کھانا شانا او اون دی اپنا گھر گیا تے گھر والی آدھی اللہ دا بندہ روٹی کھاؤ ہوندا روٹی تے بھول گئی انہاں کہ کیوں سویرے بادشاہ نے مینوں سد لے طلب کر لیا میں غصے تھا سویر دا تے میں حلوا وا کے تھکیا پیا سمے اون دے وزیر نوں پٹھی جی گل کر دتی وہ گھر والی آدھی گل کیڑی پٹھی کیتی میں اونوں اے آکھیا سی تینوں کی ہوئے جو بیجاں گا وہی وڈاں گا نا تو جو ہے کہ نہیں جو بیجاں گا وہی وڈاں گا تو جا نے جا کے بادشاہ نے دسیا بادشاہ کے سویرے پہلا بندہ تو ہونے اتنے کچہری آندا ہن تو وہ گھر والی سی نیک وہ کہندی ہے تو لے کہڑی پریشانی والی گل ہے ہمیں پتا تو روٹی کھا وہ آندا مینوں تو لنگدی نہیں پئی وہ گھر والی آندی اللہ دے بندیا تو روٹی کھا نا تو چنگی گل ہی آکھی نا جو بیجاں گا وہی وڈاں گا لتے دے وچ کیڑا ہے وے بول تو صحیح جواب میں تینوں دے دیاں گے بول سبحان جب بادشاہ کو تینوں گل کیتی نا جی تو آخی سویرے جواب دیا تو چلا جے بعد جٹ جہا انہیں روٹی تے کھا لی پر لنگے انہوں نا صبح دن چڑھیا تے وزیر ہون بڑا پڑ کے وزیر آندا سی اے مینوں پٹھا بولے اج بادشاہ نوں دے گا سزا تے بن جائے گی تک وہ لگا گیا کچہری لگ گئی سارے تو پہلا بندہ جٹ اگے کھلوتا ہویا بادشاہ سلام بادشاہ تخت تے بیٹھا بادشاہ کہندا ہاں بھی جٹا کی گل کیتی سی کل وہ آندا حضور غلطی ہو گئی معافی دے دو ایک بار معافی دے دو وہ بادشاہ آندا گل بیان کر کی آتی سی تو آکھیا کی سی لفظ کی بولیا سی کہندا حضور معافی دے دو ایک بار وہ بادشاہ پھر آکھیا میں تینوں آنا وا لفظ بول تو کی آکھیا سی وہ جٹ کہندا جی میں آکھیا سی تینوں کی جو بیجاں گا مینوں نے آواز ماری بھی جٹا کی کرن دیا ہے تے میں انہوں آکھیا سی تینوں کی لگے جو بیجاں گا وہی وڈاں گا جو بیجاں گا وہی وڈاں گا بادشاہ دا ادھر نیڑے آیا تے انہیں بادشاہ نے ایک ورقہ پھڑیا چٹے رنگ دا تے اوتے لکھ دتا مہر اپنی لا دی فرمایا جاؤ تے خزانے جڑا خزانچی نے نا دربان انہاں نوں جا کے دے انہیں وہ رکا پڑیا چٹھی چٹ لے گیا انہیں پتا نہیں ہوں ایک بننا میرے نال انہیں ہوں جڑے بادشاہ دے درباری نے انہیں کی کرنا جا کے انہیں رکا پیش کیتا تے انہیں ایک سونے دا سکہ بیان دے دیتا چٹ جا پڑی ہے بادشاہ دی بادشاہ نے اتنے لکھیا سی بھی اینوں سونے دا سکہ دتا جاوے سونے دا ایک سکہ انہوں دے دتا گیا تے نال ہی بادشاہ نے تنبیہ کیتی جٹ نوں بھی روز سویرے سویرے تو آونا سارے تو پہلا تو ہونا کچہری تے یہی گل مینوں روز آن کے آخنی بولتے صحیح ہے سبحان اللہ بولتے صحیح یہی گل تو مینوں روز آن کے آخنی بھی جو بیجاں گا وہی وڈا الدنیا مزرعۃ الآخرہ دنیا آخرت کی کھیتی ہے جو بیجاں گے وہی وڈاں گے یہ تو گل روز آن کے مینوں آخنی اگلا دن آیا جج کے گھر گیا تو سونے کا سکا جب پڑھایا اپنے گھر وہ آتا اللہ دی بندی ہے اپنی تو لاٹری لگ گئی میں کہ پہلی مان کی لوڑ ہی کوئی ہوں نگا بادشاہ مینو آ کے تو روز آیا کر
یہ تو گل ہی بڑی چنگی سی. بادشاہ مینوں آخیا تو روز آنا یہ گل سویرے سویرے میرے کان نے چان کے آخ دینی ہے سویرے سویرے کہ سونے کا سکا لے کے ٹوٹا. وہ روز آوے جٹ کرو مچھا نو تیل لا کے وہ جی چنگی پا کے سویرے سویرے آ جائے کرے آن کے بادشاہ کے کان چاہ کے بادشاہ دو بیجے گا وہی وڈے گا دو بیجے گا وہی وڈے گا. این گل کر کے سکا لکھ دے کرے وہ خزانے جو سکا رہے گھٹ روجا کرے انہیں کھا مونجی کٹن کی لوڑ ہی کوئی بادشاہ نے بہت چلا چڑی ہوں وہ روز سکا لوے کرے تے وزیر جہاں سی وہ آتا سی وہ ویکن ڈیا سی وہ آتا سی میں سمجھا سی کہ یہ ملے گی سزا کہ یہ تو کم پٹھا ہو گیا یہ تو الٹا انعام ملن لگ پیا. بادشاہ کو نیک سی وہ وزیر نو ہن پچیا نہ سونے والا سکا جہاں روز ملتا سی نا یہ بچیا نہ وہ روز لوے کرے روز لوے کرے. ایک دن بادشاہ آتا ہے وزیر کہتا یار نہ یہ کوئی جٹ نو نہ کوئی پٹھی پاؤنی لائیے کی جا کے جٹ نو آتا وزیر وہ جٹا بادشاہ کا حکم آیا ہے کی جی عالی جناب کی حکم آیا ہے. بادشاہ کہتا ہے یہ جٹ گنڈے کھانا ہے تو لسی پیتا ہے منہ چوندی ہے بو تے میرے کان چ جدوں گل کردا ہے نا ادو اندر منہ چوندی ہے بو تے لہذا جٹا اج تو بعد جدوں بھی بادشاہ نے کان چ گل کرنی ہے نا تو جا کے سویرے سویرے ادو منہ تے کپڑا رکھ کے گل کریا کر. منہ ہن سکا پچتا نہیں سی پیا وہ تو شروع تو نال دعوت رکھ چکیا سی وزیر. جدوں تو گل کرنی ہے منہ اگے کپڑا رکھ کے گل کرنی وہ جٹ سی سادہ بندہ انہیں آخیا جی ٹھیک ہے جناب میں منہ تے کپڑا رکھ کے کر لوں گا. وزیر کیا چلا ادھر بادشاہ کو بادشاہ نو آتا بادشاہ جٹ تے بگڑ گیا تسی روز سونے کے سکے رے دے کے انہوں خراب کر دیا کی ہوا جٹ آتا مینوں بادشاہ کے کان چ بو ہوندی جٹ آتا ہے مینوں بادشاہ کے کان چ بو ہوندی ہے لے اج تو غور کر لوی انہیں منہ اگ کپڑا رکھ کے تیرے کان چ گل کرنی. اب دنیا مزرات الاخرہ دنیا آخرت کی کھیتی ہے جو بھی جانگے وہ اٹھیں گے بول بات ذوق نال سمجھی گل بڑی قیمتی. بادشاہ نے کہنے لگا اچھا نو اج جٹ نو آ لین دے. جٹ آیا تو وہ تے وزیر انہوں تو پہلے لا چکے سی انگل بھی تو اینج کرنا جٹ آیا تو منہ اگے کپڑا رکھ کے آندا بادشاہ سلامت جو بیجاں گا وہی وڈاں گا جو بیجاں گا وہی وڈاں گا. یہ گل کی بادشاہ نے غور کیا تو منہ اگے کپڑا رکھی کھڑا انہیں آخیا واقعی یار اسی بادشاہ لوگ ہاں یہ تے واقعی یہ تے تر گیا سکا لے کے انج تے اپنا میرے کو بوئے نو ہوندی نہیں اسی بادشاہ شہزادے لوگ ہیں ساڈے کو نفرت کرن دیا یہ تے واقعی خراب ہو گیا. وہ اگے دیندا سی ایڈی اپنا چٹ لکھ کے تے اس دن انہیں وڈی ساری چٹ دے اوتے لکھ کے تے مہر لا دتی میں چل جٹ لے توجہ نہیں کیتی بول تو صحیح سبحان اللہ. وڈی ساری چٹ دے دتی وڈی پہلے ایڈی دیندا سی پھر ایڈی دے وزیر ویکھن دیا تے بادشاہ جڑا جٹ سی وہ چڑیا انہیں آخلا ہے بھائی پہلے چھوٹا رکا ہوندا سی تے چھوٹا سکا ملدا سی اج لگا رکا وڈا انعام کوئی وڈا مل جانا وہ ہاتھ چ پڑ کے چاہ چاہ نال خوشی خوشی نال لگا جائے انج ورکا ہاتھ چ پڑیا جدوں خزانے دے بوئے اگے گیا تے دربان جڑے سن وہ انہاں کول حالی نہیں پہنچا تے جڑا سی وزیر وہ سی ہن سڑدا انہیں چھتی نال جھوٹا مار کے نہ پچی کھولی پرچی کھولی انہیں کولو اوندا روز سونے دے سکے تو لے جانا اج میں لواں گا. وزیر کہندا تو شرم نہیں تینوں اودی میں سگوں تیری مخالفت کرنا بھی بادشاہ تینوں سزا دے تے میں جویں کرنا تینوں وادی نام دے دیندا اج رکھا وڈا مل گیا تینوں لہذا میں لواں گا. جٹ چدا سی سادہ بندہ انہیں کہ چل یار کوئی گل نہیں اینے دن جو میں لیندا رہا ہاں ایک دن جو تو لے لے تے پھر کی ہو جائے تو لے لے. انہیں گسا نہ کیتا تو وہ گھر ٹر گیا آندا بتیرے سکے میرے کو جمع ہو گئے نے تے چلو میں سویرے پھر آواں گا تے سویرے بادشاہ جڑا تے میں لے لاں گا. ہوں جدو وزیر گیا بجا چائی گئی جا کے جڑے دربان سن انہوں نے رکا پیش کیا جدو رکا پیش کیا تو ایک جنا رکا پھڑ کے کھلو گیا دو جنے آ گئے انہوں وزیر دیا مشکا پھڑ کے پیچھے بن دی ایک جنا کول کھلو گے تو رکا پڑھن لگ پیا ایک جنے نے رکا پڑھن لگ پیا
کہندا جی بادشاہ کا حکم ہے کہ جڑا بندہ رکا لے کے تہاڈے کول آ رہا ہے سر وڈ دتا جاوے. توجہ ہے کہ نہیں؟ جڑا بندہ رکا لے کے آ رہا ہے سر وڈ دتا جاوے. ہن او کہندا رکا جٹ دے اے پرچی جٹ دی. انہاں کہا نا بادشاہ دی مہر لگی. انہاں کہا لے کے آوے اونوں وڈ دتا جاوے. لہذا اتنے رحت نہیں ہونی, پریشان نہ ہو. وہ لگے گا تھوڑے جلاد نے تلوار کٹی انہیں وزیر کا سر وڈ دیتا. سر وڈا تے وزیر لگا گیا. اگلا دن آیا تے جٹ نے پھر مچھا نو تیل لایا تے جتی نو تیل لایا تے آ گیا پھر سویرے سویرے. تو جو ہے جدو سامنے آیا تے بادشاہ ویکھ کے حیران ہو گیا. او جٹا درباریوں ادھر درباریوں نے سجا گیا. بادشاہ نے جدو حکم چلا گیا پرچی مور بھی جٹ نے پرچی دے گھر وڑ دو لڑا پھر ادھر وہ آ گئے سامنے. جی عالی جناب حکم ہو گئے. تصا کل کوئی رل گئے ظالمو میں پرچی دیتی سی اس جٹ کو. حضور وہ جٹا سنا آندا حضور وہ گل کی بنی سی جہاں سی نا وزیر میں جدو پرچی لے کے جانا پیا سا انہیں میرے ہاتھوں پتی کھولی. انہیں آخیا روز سونے کے سکے تو لینا اج میں رہا گا تو میں آخیا چل پہ تو لے لے ایڈی کہڑی گل ہے میں سویرے انعام لے لاں گا. ہوں پھر وہ وزیر پرچی لے کے اندر تر گیا سی. وہ بادشاہ کہندا اوے جٹا پھر مینو کی پتا خدا نہ لے کے ٹر گیا ہونا میں اپنے گھر ٹر گیا سا. وہ دربانی پوچھتا بادشاہ وزیر کتنے نے. انہیں کہا سرکار تہاڈا حکم ملیا سی جڑا پرچی لگیا میرا سر وڈ دو اصل تو وڈ کے نٹ پا چڑیا. بادشاہ کہنے لگا بھی یہ سزا کیویں مل گئی سمجھ نہیں آئی. بادشاہ نے کہنے لگا جٹا صحیح دس تینوں کوئی وزیر نے گل کی تھی وزیر نے تیرے نال کوئی گل کی تھی. کہنے لگا ہاں جی مینو وزیر نے آن کے آخیا سی وہ جٹا اپنے منہ تے کپڑا رکھ کے گل کر کر. بادشاہ کہنا تیرے منہ چ گنڈیاں دی بو آتی تو باہر گنڈے کھانا رہنا لسی پیندا رہنا تے گنڈیاں دی بو آتی ہے تے بادشاہ آندا بھی کپڑا رکھ کے میرے کان تے گل کریا کر میرے نال. تے بادشاہ نو تے مینو انہیں آخیا سی جٹ آندا مینو بو تیرے کان چ آندی ہے لہذا جو بیجے گا وہی وڈے گا. گل تو ٹھیک ہی ہوگی انہیں جو بیجیا سی وہی انہیں وڈ لیا. دنیا آخرت کی کھیتی ہے جو بیجے گا. جٹ بادشاہ ہوں آپ سارے کے سامنے جٹ آتا بادشاہ جو بیجاں گا وہی وڈاں گا. آتا لا پھر خزانے کے ڈھیر لے جاؤ. بیلیا اس واسطے گل کرنا پیا وا جو بیجاں گے آپ وہی. گل سنا کا مطلب یہ نہیں سی کہ وزیر نے سر لکھا سی یہ تو سڈے بھی لے سکتے ہیں. توجہ نہیں کی تھی. اے وزیر کلے کا سر نہیں لکھا اتنے پتہ نہیں کنے کنے لینے نے سرکار. ایک دن رات کھڑے اج تو دوجے انج لا دیتی دوجے انج لا دیتی. ایک کو 2 روپیے آ جان کے آخر سڑن لگ پڑے کہ کیوں آ گئے اندر کول اندا چولہا کیوں بل پیا. او خدا دا بندہ تیری حکومت والے تے تیرا چولہا بلن تے راضی نہیں. اے جڑی ماچس ہے نا ماچس کمپنی 1 روپیے دی دے دی ہے 2 روپیے حکومت ٹیکس لایا ہے 3 روپیے کی تین ملتی. یہ تیرا چولہا بارن تے راضی کوئی نہیں حکومت. ماچس نال چولہا بلتا ہے نا سرکار ڈبی پہ 2 روپیے ٹیکس 2 روپیے 1 روپیے کی کمپنی ڈبی دینی ہے 2 روپیے حکومت کے کھاتے جانے. کوئی بادشاہ فرعون تو فرعون وڈے آئے نے ظالم فرعون ورگا ظالم کوئی نہیں سی. نمرود ورگا ظالم شداد ورگے ظالم آئے نے پر کسی بادشاہ نے کھان پین والی شیئں کا ٹیکس نہیں لایا. یہ پتہ نہیں کہڑی جنساں نویاں آئی نے ہر کھان پین والی شاید ٹیکس لایا. حدیث پاک کے اندر ہوتا ہے کہ جیڑا بادشاہ ٹیکس لانا نہ ہوئے اپنی عوام سے سبرات کی رات سارے معافی مل جاتی ہے. جڑا بندہ توبہ کرے سبرات کی رات ہر توبہ کرنے والے کو معافی مل جاتی ہے پر ٹیکس لانے والے بادشاہ کو سبرات کی رات بھی معافی نہیں مل سکتی. ہاں بات ذہن چ رکھنا. خدا کا بندہ تو میں گل کر رہا تھا جو بیجاں گے وہی. اب دنیا مزرعۃ الاخرہ دنیا آخرت کی کھیتی ہے جو بیجنا وہی. حضور پاک نے فرمایا کہ میں دیکھا تے عورتاں پٹھیاں ٹنگیاں پئیاں
والاں نوں اگ لگی پئی انہاں دے والاں نوں اگ لگی ہے جہنم وچ سڑدے پین انہاں دیاں چیخاں سارے جہنم والے سن دین میں ویکھیا میں پوچھیا جبریل انہاں دا کی مسئلہ ہے جبریل عرض کردے نے یا رسول اللہ اے او بیبیاں سن جڑیاں اپنے وال غیر بندیاں نوں وکھاندیاں سن جو بیجاں گے وہی وڈاں گے جو بیجاں گے وہی وڈاں گے جو بیجاں گے وہی وڈاں گے اپنے وال غیر بندیاں نوں وکھاندیاں سن تے اج تے میریا وال وکھانا فیشن ہو گیا فیشن کہ بی بی نے برقع بھی پایا ہوگا نا بی بی نے برقع ابھی ہن سڑک تے جانے ہاں او بی بی برقع بھی پایا ہوگا تے برقعے تو باہر وال کٹ دینیاں او موٹر سائیکل تے لگا جان اٹھتے جاندے اودن وال وہ تانوں لعنت پوے خدا دی او چلو کسے کولوں سیکھ لو بھی پردہ کدھر ہے جب برا پائی ہے تو کم از کم حیا بھی سیکھ لو حیا کس چیز کا نام ہے میں ایک بتا دی نا ابھی جائیے پہ کون بندہ ہوئے تو وہ اگے منہ کر کے بیٹھا تو بی بی پیچھے انہیں وہ اپنا ڈبٹا ہوں گالے وال دروازے جن اڈے جان پیچھے میں ڈرائیور رکھے سیر کرنا نظارہ گڈی میں کہ نال لا تھوڑی سائڈ کر مشین تھلے کر کے میں کہ وہ بھن کا سر تے کر لے این گل کی انہیں جب پیچھے ویکیا نا میں کیا گھروں تو تینوں چنی اتنے دیتی سی وہ لینا آیا پہ جوڑ کٹن گیا اصل شیشے چ ویکیا میں کہ ویک کی ہوں میں پیچھے آدھا استاد جی پیچھے تو بی بی کٹی دی تھی میں کہ ایسے وار ہی یہ کٹی چڑ دے میں خدا تا پیڑا تارے وہ تمہیں شرم حیا ہی کوئی نہیں اٹھا رہے گی کہ جان بوجھ کے وال کھانے فیشن بنا لیا گیا اج سکی بیٹی پیو کے سامنے چاٹا کھول کے لگی پھر دی انہیں پینٹ پا کے پجامے کر کے شادی تے جا رہی کی ڈیڈی کا خوشی کا ٹائم ہے لکھ لا لگی خوشی کا وقت ہے جو بیجے گا وہی وڈے گا گھر کے اندر مالک رہا ہے مالک میں گھر کا مالک ہاں میری بیوی تے میری دھیاں وہ میرے متحد نے اگر انہوں نے کوئی غلطی کی ہے تو میں جو بیجنی وہی بجنا کیا مطلب پڑیا میں جانا انہوں اگر سمجھدار ہوئی جب بالغ ہو گئی سمجھدار ہو جان ادو انہوں بھی سزا ملے گی نال گھر کے سائی نو بھی سزا ملے گی مرد نو بھی سزا ملنی او خدا دے بندیا او جدو مرد شاہ رکنے عالم ورگے سانے ڈیڑیاں ماواں اپنا وال بھی غیر بندے نو نہیں سن وکھاندیاں بابا شاہ بہاول زکریا ملتانی اس منگل والے دن آپ دے روضے شریف سے حاضری ہوئی رات دے وقت میں عرض کرنا چاہنا ملتان شریف حاضری دے کے آیا پہلے بھی کافی دفعہ حاضری ہوئی ہے ہن میں حاضری دیتی تے ایک نئی گل لے کے آیا تانوں سنان لگا بولو نا ذرا ذوق نال سبحان اللہ سجنا شاہ بہاول زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ انہاں دی گھر والیاں جدو اپنے خاوند نو بلانا وے آپ دے خاوند شاہ بہاول زکریا ملتانی باہر بیٹھے ہوندے سن آواز دینی بیٹھے آنا مریداں کول ہی مہماناں کول بی بی اورا آواز نہ دینی اٹا پھڑ کے دیوار نال مارنا آواز نہ دینی مت میری آواز غیر بندہ نہ سن لوے اپنے مرد نو بلان واسطے اٹا مارنا دیوار دے نال گھر والےاں نو پتہ چل جانا شاہ بہاول زکریا ملتانی ایک تے حیا والیاں بھی بھاری آپ دے گھر پوترا پیدا ہویا وے پوترا شاہ بہاول زکریا ملتانی دا پوترا سی شاہ رکن عالم سہروردی رکن عالم سہروردی جا کر جنہ دا مدار شریف ملتان قلعے دے اوتے دادے دا مدار بھی قلعے اوتے آپ دا مدار بھی اوتھے وے پر مدار بنان والے نے بھی عقید کر چھڈیے سجنوں اج تے ایویں دا مستری نہیں لبدا جو انہاں نے مینا کاریاں کر چھڈیاں نے کیونکہ اس وقت دے بادشاہ مومن ہوندے سن اللہ دے ولیاں دے دربار اوہی بنواندے ہوندے سن اج دے بادشاہ دے مسیتاں ٹھاندے نے مندر نہیں ٹھاندے سڑکاں دے وچ مندر آ دے تے ٹھایا نہیں جاندا مسجد آ دے تے ٹھا دتی جاندی پتہ چلیا کچھ دجال دی آخری
نسل فاطمے میں رکھنا یہودی کوئی سجنا اسلام دا کدی سجن نہیں ہو سکتا اے دشمن شاہ رکن عالمی بیلیا ماں ایویں دی سی جنہیں بغیر وضو دے شاہ رکن عالم نو دودھ نہیں سی پیا پتر روندا پیا وے آپ دے باپ کہندے نے اے رو رہا بیٹا دودھ پیا دو کہن لگیاں رون دیو میں پہلے وضو کریا وضو کر کے پھر پتر نو دودھ پیا نہیں اساں جنہ بغیر وضو دے اپنے شہزادے نو دودھ بھی نہیں پیایا او شاہ رکن عالم جدو دنیا تے آئے نے ادھر ویکھنا 4 سال دی عمر مبارک مسجد آ گئے جڑی شاہ بہاول زکریا ملتانی دی مسجد سی آپ دی مسجد دے وچ آ گئے ہن پوترا جدو مسیتے آوے تے دادا تقریر کر رہا ہوئے مسجد مجمع لگا وے سارے مسجد لوگ جمع نے میرے نبی فرمایا مسیتے لوگ جمع ہون گے مومن بھی نہ ہوئے گا مومن ایک بھی نہیں ہوئے گا یا اے بھی فرمانے والی شان ایویں دا وقت آوے گا ایویں دا وقت آوے گا لوگ مسجد رجمع ہون گے آسمان تے تیر چھڑیا جاوے تھلے آن کے وجے تے بے ایمان دے سر وچ وجے گا مومن کوئی نہیں لبنا بعد لینے تے رکھنا یار شاہ رکن عالم آئے مسیتے دادا ویکھن دیا ہے میرا پوترا آ گیا ہے بڑا چاہ دل چڑھیا کہ 4 سال دا بچہ مسجد وچ آیا ہے آپ جتیاں والی تھان تے بیٹھ کے کھیڈن لگ پے جتیاں دے نال کھیڈدے پے نے شاہ رکن عالم اوتھے دھیانے لگے نے آپ نے خطبہ ختم کیتا وے تقریر مکان تو بعد آج جلدی نال اٹھے نے تے باہر آ گئے باہر آ کے آندے نے میں اپنے پوتے تے شفقت والا ہاتھ رکھنا وا ہاتھ پھیریا چہرے اتے منہ چوم کے آندے نے میرے شہزادے ایتھے جتیاں نال کھیڈن دیا میں اندر کیوں نہیں آیا میں شاہ رکن عالم 4 سال دا اوے بیلیا اج 14 سالاں دے نوں تے پوری زمین نہیں ہوندی اوے بولن دی تے جنہاں نوں رب اکھاں دے دے او جمدی لوہے محفوظ تے نگاہ مار چھڈ دے نے 4 سال دا بال او نجدیاں دا نبی نوں پتہ نہیں چلدا کسے گل دا میں پوچھنا چاہنا نجدی ادھر ویکھ 14 سالاں دا شاہ رکن عالم دادا دا پترا جتیاں نال کیوں کھیڈن ڈیا میں اندر آ جانا سی آپ فرماون لگے دادا جی میں جتیاں نال کھیڈدا نہیں سا پیا ویکھو تے صحیح آپ نے جدو ویکھیا ادیاں جتیاں اس پاسے نے ادیاں جتیاں اس پاسے نے اے پترا ایک ہی کم کیتا ہی ادیاں ادھر کر چھڑیاں نہیں ادیاں جتیاں ادھر کر چھڑیاں نہیں دادا جی میں جدو مسیتے وڑیا وا ویکھیا وے جنتیاں تے جہنمیاں دیاں جتیاں رلیاں پئیاں سن میں وکھریاں وکھریاں کر چھڑیاں دادا جی میں ویکھیا میں جدو مسیتے آیا تے جنتیاں تے جہنمیاں دیاں جتیاں وچ ایک دوجے دے نال پئیاں سن میں آکھیا وکھریاں وکھریاں کر دیں گے 4 سال دی عمر ہے او نجمی آندا نبی نوں پتہ نہیں لگدا میں آکھیا جے کامل نگاہ ہوے ولی دی تے 14 سالاں دے پتہ لگ جاندا ہے او 14 سالاں دا جتیاں ویکھ کے ویکھی کھلوتا جنتی کیڑی جُتی ہے اب بول دے نہیں چلیا خواجہ صاحب نے جلدی دے نال حالے بندے مسیحوں نہیں سن مار آئے آپ نے چھتی نال جتیاں کٹھیاں کر دتیاں شاہ بہاول زکریا ملتانی نے جتیاں رلا دتیاں کہن لگے اوے میرے پترا رب دے راہاں نوں نہیں کھولی دا اے رب دے راز نے انہاں نوں بد رہن دے بیلیاں ادھر ویکھ میں عرض کرنا چاہنا جے ماواں شرم و حیا والیاں ہونی تے پتر شاہ رکن عالم دنیا تے آوندا وے جڑا 14 سالاں وچ جنتیاں تے جہنمیاں دیاں جتیاں سہان لیندا ماں ہوے تے جے ماں بیلیاں سارا دن اپنا جھاٹا غیر بندے نوں بہاندی دی ہوے بڑا رہے تے کیویں امید رکھنے ہیں کہ پتر محمد بن قاسم آئے گا 2 بیٹاں گے
یہ کیویں ہو سکتا ہے کہ ماں اپنا گھاٹا غیر بندے نو ماری ہوے تے پوچھن دے ہے پتر میرا صلاح الدین جمے گا، پتر میرا ظہیر الدین بابر آئے گا؟ نہیں بیلیا، کیویں ہو سکتا ہے کہ پتر جڑا ہے موسیٰ بن نصیر آئے گا؟ کون آکھے گا کہ پتر محمد بن قاسم ٹیپو سلطان آئے گا؟ سجنا وہ تو اپنی قسم خدا دی اصل بھول چکیا سن، ساڈے وڈے ایویں عزت تے شان نال جیندے سن، اج بھی جا کے انگریزاں دے ملک وچ پوچھ، میں کتاباں وچ پڑھیا ہے کہ انگریزاں دے بال اج بھی جدوں رون نہ چپ نہ کرن تے انگریز اپنے بالاں نوں آندے چپ کر ٹیپو آ جی گا، اپنے بالاں ٹیپو دا نام لے کے ڈراندے نے تے کدی او ٹیپو سلطان سن جڑی اکھ چکدے ہوندے سن، اکھ ایڈی ایڈی موٹی اکھ دی آپ دی، سبحان اللہ، ایڈی ایڈی موٹی اکھ من تو تے آپ دی تلوار دا وزن ساڈے کول سوٹ نہیں چکیا جاندا، من دی تلوار چک این چلا دے جڑے من دی تلوار چکدے سن آپ بھی تے پھر جنے ہونے آپ کو ساڈے ورگے ڈبے کا دودھ پینے والے تھوڑے ہونے، بولو تو صحیح، ڈبے کا دودھ پینے والے کو شاپر نہیں چکیندا، ہاں تو ماں کا دودھ پینے والا 40 سال تک طاقت رکھ رہا ہے، بڑی چلاکی قسم خدا دی کافر ساڈے نال کھیڈ رہے اج ایک ایک جگہ تے فتنہ ہے، ڈبے کا دودھ دھکے نال ساڈے بالاں نوں پیا جا رہا ہے، ماواں کو نہیں ڈبے کا دودھ جی بہترین ہوندا ہے جی جراثیم تو پاک ہوندا ہے، دیکھو یار نبی پاک صلی اللہ علیہ وسلم کی سنت ہے، بچہ پیدا ہوئے تے نیک بندے دی انہوں گڑتی دواؤ، ایویں حدیث پاک دے اندر ہوندا والدین بزرگ فرماندے نے والدین دے اوتے جڑے بچیاں دے حق نے نا اے خالی ماں پیو اپنی خدمت دا امام اعظم ابو حنیفہ دے کول حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے کول ایک بندہ آیا اپنے پتر نوں لے کے، اپنے پتر نوں لے کے آندا یا حضرت اے میرا پتر میرے حق نہیں ادا کردا، آپ نے فرمایا کیوں ہے دوانا تو کیوں نہیں حق ادا کرتا تیرا باپ ہے؟ تو کہندا حضور خالی باپ دے پتراں تے حق ہوندے نے یا پتراں دے بھی کوئی باپ تے ہوندے نے؟ آپ نے فرمایا پتراں دے ہوندے نے، کہندا حضور نے مینوں اج تک دین دی تعلیم نہیں دوائی، اینے مینوں جو دسنا سی وہی کرنا سی، شریعت پاک دی کتاباں وچ لکھیا ہے کہ بچہ پیدا ہوئے سب تو پہلا اوندا نام اسلام والا رکھے، نام اسلام والا نام کنوں آندے نے؟ جڑا اللہ دے نبیاں نال رلدا ہوے یا ولیاں نال رلدا ہوے، اللہ دے نبیاں نال یا ولیاں نال رلدا ہوے اے نام اسلام والا ہوندا ہے، تے اج کل تے ٹی وی وچ ویکھ کے اینٹی بینٹی تے پونو شنو منو پتہ نہیں کی رکھی جان گے، ایویں دا نام یقین جانو کہ جندے میں نہیں پتہ نہیں چلدا کہ کی جو انگریز اوتھے ٹی وی وچ رات نوں بولن گے اوہی نام رکھی جان گے سویرے اج کل منڈا کا نام جن کو تیرا نام کی وہ پتہ نہیں چلتا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کوئی بندہ آیا تیرا نام کی، انہیں نام دسیا جن کا مانا بننا سی اگ، وہ تیرے پیو کا نام کی، نام مانا بنتا سی شولا، وہ آپ غصہ چڑھیا، آپ فرمایا ہوئے تو مسلمان جا تیرے گھر اگ لگ گئی، پھر تیرا نام ہی اگ ہے، تیرے پیو کا نام شولا لگ گئی اگ، وہ گھر گیا گھر اگ لگی ہوئی تھی بلیا نہ اسلام والا دوجا کام، دوجا کے پتر جدو جوان بالغ ہو جاوے انہوں تعلیم قرآن والی دیتی جاوے، اے پیو دا حق ہے، اے حق ہے انہوں پوچھا جائے۔ اج کل اچھے برے دا معیار بھلا کی ہے؟ اسی اچھا تے برا بھلا کیوں آنے کہ جیڑا بندہ بندیاں دے مطابق چلے نے جویں بندے آکھن، یعنی کہ بندیاں نوں پیسے ورتاندا ہوے، بندیاں نال لین دین جیڑا دنیا دا ٹھیک رکھے، اسی اونوں اچھا سمجھدے ہیں۔ شرع دا معیار اے اچھا نہیں، بات سمجھنا، شرع کنوں اچھا سمجھدی ہے؟ شرع انہوں آدھی جڑا شریعت کے مطابق چلتا ہوئے انہوں اچھا سمجھدی، جڑا شریعت کے خلاف چلتا ہوئے انہوں برا سمجھدی، وہ پاویں جڑا مرضی ہوئے کہ اج ویکھیا جاتا پاویں شریعت کے خلاف کوئی چلے، بندیاں نال صحیح رہے، سارے نال مطمئن سارے رکھے، انہوں آدھے نے بندہ اچھا ہے۔ اساں اچھے تے برے دا معیار ہور رکھے، شریعت دا اچھے تے برے دا معیار ہور ہے، جڑا شریعت کے مطابق چلے گا وہ اچھا ہے، جڑا شریعت کے خلاف چلے گا وہ برا ہے، یہ شرع دا معیار ہے۔ تے جڑا والدین شریعت کے مطابق اپنے بچوں کی دیکھ بھال کرے گا، انہوں کی پرورش کرے گا، وہ اچھا ہے، حق ادا کر رہے ہیں۔ تے جڑا بچہ اپنے ماں پیو کی شریعت کے مطابق دیکھ بھال کرے گا، وہ ماں پیو کا حق ادا کر رہے ہیں۔ کہ باپ کا حکم شریعت کے خلاف آ جائے تو شریعت آخری ہوں یہ چھڈ کے تو پیچھے کر، کیونکہ ایک پاسے نبی کا آ گیا، ایک پاسے تیرے باپ کا حکم ہے، نبی کا حکم بڑا ہے، باپ کا حکم چھوٹا ہے۔ باپ اگر شریعت کے مخالف حکم کرے تو باپ کا حکم چھڈنا فرض ہے۔ تے اتنے وہ کہتے رہو انہیں باپ کا حکم نہیں منیا جی گستاخ ہو گیا۔
پیو جو آخ جا پتر میرے کارڈ فلم پوا لیا، یہ ہوں کام نجائز ہے، حکم باپ کا لیکن نبی پاک کے خلاف ہے۔ ہوں نبی پاک کا حکم ہے کہ نہ کری، بے حیائی نہ ویکھی، شریعت مصطفیٰ کا حکم نہ رکھی، باپ آدھا کر۔ ہوں جے باپ کی گل نہیں منتا تو باپ آدھا لو میرا گستاخ ہو گیا، تو بے ادب ہو گیا، تو چشتی ہو گیا، بولتے سبحان اللہ۔ وہ آندا میں تے نبی دا حکم جیڑا ہوئے گا، جیڑا شریعت دے مطابق تو حکم کرے وہ منن واسطے تیار ہوواں گا۔ پھر بلیا او تاں گل بندی ہے والدین دے اوتے حق۔ دوسرا کہ دو حق نے، پہلا نہ سونا رکھے، رزق حلال دے نال پرورش کرے، تیسرا اوندا حق ہے کہ وہ جدوں بولن دا ول سکھے اونوں قرآن دی تعلیم دے۔ چوتھا حق ہے کہ جدو جوان ہو جاوے ادو دین والا گھر ویچ کے ان کی شادی کر دے۔ اے اولاد دا حق، ماں باپ دے اتنے بھی اولاد دے حق نے کہ ماں پیو پتر نو سارا دن اتنے جناب والا چھوٹے ہوتے ہیں چھڈ دے فلم والے کھاتے تے چل جو مرضی کرتا رہے، بعد چ میرا حکم نہیں منتا، میری اطاعت نہیں کرتا، جب تو دے حق ادا نہیں کیتے تے تیرے حق کیویں ادا کرے گا؟ باپ اپنے پترا دے پہلے حق ادا کرے، پھر پتر اپنے باپ دا حق ادا کرے، جھگا تا آرام سے سکون نال وسدا ہے۔ پتہ چلیا جھگا سکون نال اودوں وسدا ہے جدوں پیو بھی شریعت دے مطابق عمل کرے تے پتر بھی اودے مطابق چلدا ہوے تے پھر گھر وچ سکون تے رحمت تے برکتاں آ جاندیاں نے۔ میں وہی عرض کردا، میں گل پڑھ کے حیران ہو گیا کہ شاہ رکن عالم سرکار یار 4 سال دا بچہ تے گھر کی کچھ کردا ہے، 4 سالاں دا بچہ سیاںی بیٹھا ہے کہ جنتیاں دی جُتیاں کیڑیاں نے، جہنمیاں دی جُتیاں کیڑیاں نے۔ اللہ پتہ چلیا ماواں اور شرم و حیا والیاں سن، ماواں دین والیاں سن، اپنے وال غیر بندیاں نوں نہیں سن وکھاندیاں، وال وکھانے تے دور دی گل ہے، انہاں دیاں آوازاں وی غیر بندہ نہیں سی سن سکدا، انہاں دیاں آوازاں وی نہیں سی سن سکدا۔ اج ویکھ بیلیا مسجد آپ ہزاراں نمازیاں گھراں دے جا کے حالات ویکھ، آندا میری بیوی میرے تو تگڑی ہو گئی، مندی نہیں۔ میں کہہ جے سجنا جیڑا بوٹ آلنے وچ ڈگ پوے واپس رکھیے تے رکھیندا نہیں، وہ چڑی دا بوٹ ہن تے آلنے لبدے نہیں، او پنڈاں وچ رہن والےو چڑیاں دا بوٹ آلنے وچ ڈگ پوے واپس رکھو تے رکھیندا نہیں، فورن ڈگ پیندا وے۔ جیڑی بیوی نے چھوٹیاں ہوندیاں بازاراں دے چکر لا لا کے آوارہ گردی سکھ لئی ہووے، وڈیاں ہوندیاں تو آ کے ہن ٹوپی والا برخا پا، اونے تے تیرے گھر پہ جانا وے، تے جے میرے شیر ربانی وانگو آپ دی 2 سالاں دی بچی سی، آپ اپنے گھر دے اندر گئے نے، اپنی بیوی نوں آندے نے اوے اللہ دی بندیے میری بیٹی دے سر تو چنی کیوں اتری ہے؟ گھر والی ہاتھ جوڑ کے عرض کردی ہے لجپالا یہ 2 سالاں دی ہے وے، حالی کیڑی گل ہے؟ آ فرماندے نے ہنے نال اے سر تے چنی رکھے گی تے وڈیاں ہویاں ول آوے گا، ہنے نال چنیاں سراں تو لے گئیاں تے پھر وڈیاں ہویاں کیویں رہنیاں نے؟ اج بلیا پہلے اپنے پیراں تے آپے کہاڑیاں مار چکیاں، چھوٹیاں ہوندیاں نکیاں بالڑیاں نوں پہلے بازاراں وچ بھیج کے پھر او چنیاں لوا کے تے کھیڈن دے ول تے پجان دے ول، وڈے میں مولوی ویکھے نے 10 سالاں دیاں کڑیاں نے چاٹے کھول کے ایتھے لگے پھرن گے، میرے کول سامنے آن کے تے آکھن گے لبیک یا رسول اللہ دی ٹیپ لا کے اونچی آواز نال مینوں سنان گے کہ جویں مولوی یا رسول اللہ دا منکر ہے۔ میں آکھیا اے تے اگلا جہان ہی دسے گا کہ یا رسول اللہ دا منکر تسی جے یا چشتی ہے، پتہ جڑا نبی دی شریعت دی مخالفت کرے او یا رسول اللہ نو مندا نہیں، نعرے پاویں جویں مرضی ماردا جائے، پاویں لبیک یا رسول اللہ دیاں ٹیپاں گلیاں وچ سونا لا لا کے او جنیاں دیاں جوان گئے بندیاں کول جا کے بہنیاں رہن، او لبیک یا رسول اللہ نو مندا نہیں۔ اللہ چھٹے بلا کے بندہ جی سے کھڑوتے ایک مولوی سی تو آپ نے بازار میں ہوندی دکان ہے اتنے ہے لبیک یا رسول اللہ ٹیپ نے موبائل چلائی نا ایڈی ساری بڑے بازار کے موبائل والی دکان ہے ٹیپ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ ایتھے جان کے انہیں موٹر سائیکل کھلار کے نا تے ساڈے لے پھر ویکھے تے ٹیپ پوچھی کر کلاس بھی اے یا رسول اللہ سنان دا مطلب یہ سی کہ اے یا رسول اللہ دے مخالف نے۔ میں کیا سبحان اللہ، اگلے دن میں ویکھیا کہ اندیاں جوان کڑیاں پینٹاں پا کے پینٹاں
وال کھلے چڈے تے موٹر سائیکل پیچھے بھا کے کدی اتوں گول گپے کھلایا بازار مینوں ادھر درویش نے استاد دیا وہی مولوی جڑا ادھر ٹیپ لائی کھلوتا میں کہ سبحان اللہ چلے آئے اگلے جہان اگلا آنے والا وقت ویکھے گا جو بیجاں گے وہی وڈاں گے جو بیجاں گے وہی وڈاں گے چلے آ چشتی دا جا کے تو بوا کھڑاندا رہے گھر اگر بچہ نہ ہویا منڈا نہ ہویا تے تیرے جواب ہی نہیں لبنا تو 8 دن بوا کھڑاندا رہا جا میں سے پنڈ نہیں نہ باہر آیا جا میرے گھر کا دروازہ کھڑکاتا رہے کئی بندے جانے ملنے والے گھر اگر میں نہ ہوا بوا کھڑکائی جان گے اندروں کسے بولنا ہی نہیں یہ نہیں آخنا کہ بوا کھول کے آخر جی لکھ دی لعنت مسلمانی دے اور ساڈے شریعت دے امام سن امام غزالی سرکار ہائے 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 آپ آدھے سن جدو گھر میں کوئی مرد نہ ہوئے اللہ دے قرآن دا حکم ہے یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا اللہ دا قرآن آندا ہے جدو گھر کوئی مرد نہیں ہے غیر عورت نو آواز دینی پے گی مرد نو جواب دینا پے گیا ہے مرد نے بوا کھڑکایا ہے دروازے کھڑکان کا حکم نہیں آیا اس سے بیٹھے غیر مرد نال گل کرن دا حکم آیا تو فرمایا فیطمع الذی فی قلبہ مرض کہ جے مرد ہوں نا مرد اے عورت دی آواز سن کے تے لالچ کر لے مرد عورت دی آواز سن کے جے آواز سونی ہوے تو ان دے دل وچ لالچ پیدا ہو جائے کہ آواز ان کی سونی اینو ویکھاں تے صحیح اللہ دا قرآن ہے 5 سپارہ سورۃ احزاب آیت نمبر 34 اور سونے گرو اللہ دا قرآن آتا ہے بھی آواز سونی ہوئے تو مرد لالچ کر لینا عورت کی آواز سے جہے پھر چکر لا کے آتے ہیں او پری ہوندی بیبیاں کی بیڑا محمد والا لیلا دے تاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں ان کی آواز کوئی سنتا ہونا تو نہ کوئی لالچ کرتا ہونا پر چشتی غلط نہیں ہے جی یہ جی یار رسول اللہ نو نہیں منتے میں کہ پتر اگلا جہان دسے گا یا قبر دسے کہ کون یا رسول اللہ نو مندا تے کون نہیں مندا اے قبر وچ جاواں گا تو پتہ لگے گا کون منن والا تے کون نہیں منن والا قیامت دا دہاڑ آوے گا خدا دا ادھر ویکھ او تیرو رب بھلا کرے تے توبہ دی توفیق دے دی تے غوث پاک دے ملنگا چ اٹھ جاویں انشاءاللہ انشاءاللہ حضور غوث پاک دے مرید چ اٹھ جاویں ساڈا تو مذہب ہی منن والوں کا ہے میں عرض یہی کرنا چاہتا تھا سونے ویرا بات دے رکھ امام غزالی فرماندے نے تبر المخبوق فی سیر الملوک شریف عورت نے مرد گھر کوئی نہیں جوان عورت باہر بوا کھڑ گیا تے آواز دے تے کیویں دے منہ چنگلی پال لے دنداں دوواں دنداں دے وچ انگلی رکھ لے دند آپس وچ ملن نہ دے انج آواز مارے ہاں کیوں ہے کوئی کہاں ہے آواز کیویں بھی نکلی ہے پڑا جی 80 سال کی وڈیری مائی سی جنہیں منہ چاندی کونی وہ آواز نکلی جب 80 سال کی بیبی اندر بولن دی کیونکہ دل میں کوئی لالچ ہونا اب بولتے صحیح سبحان اللہ جدو آواز بجے اندروں جی کون جوان آواز بج جی بھن بلکہ ہوں تو آواز والا چکری کوئی نہیں مساقتا ہونا ہوں تو سیدھا سیدھا ہو بوا ہی کھل جاتا اور کسی بیڈ بل دیتی بندہ ہے نہیں ہے مطلب نے چاٹا لتھا سروں لتھی لتھا کوئی پریشانی نہیں بھی بار پتہ نہیں کون ہوئے گا جب بوا کھلے اگو اگے مولوی کھلوتا ہوتا ہے پھر تماشا ویکھیا کرو بی بی نے بوا کھولے جب کھلوتا ہوئے مولوی پھر انہیں اوے بوا لتھا چھڈ کے پیچھے پٹ باہر مولوی کھلوتا باہر انہیں اوے پٹ کے اپنی دھی نہ لے کے چنی فڑا مولوی کھلوتے باہر جی ہوا داڑھی گنا تو نانا میرے نال آئیے خیر میرے بولتے
انہیں کوئی چنی نہیں لینی پھر پاؤں سر رکھا پھر کون پھر انہیں مزاق نے جی جی ہاں جی کنوں ملنا باجی جی بھائی عبد الرشید نوں ملنا سی وہ گھر کو نہیں دفتر گیا انہیں نمبر دے دو بھراوا یہ بڑی حیات شرم والی بریک باتاں نے سونے یہ تیرے میرے پھر تو لنگ جانیاں نے یہ انہوں نے سمجھ آدیاں نے سجنا جنہوں کنڈ تے تھاپڑا میرے والی مار دے عام بندے نو گلاں سمجھ نہیں آ سکدیاں تا کر کے سخیاں دا سلطان گل کر گیا آپ فرماندے نے نال کسنگی او یارا سنگ نہ کریے اتے کل نو لاج نہ لائیے پتڑے کدی ہاں نتیون پاویں موتی چوگی چگائیے سپا دے پتری کدی متر نہ ہو دے پاویں چلیاں دوتی پلائیے تمہیں کبھی تربوز نہ ہون پاویں توڑ مکے لے جائیے کوڑے کبھی میٹھے نہ باہو پاویں منا گڑ پائیے مکے گیا گل مکی نہیں جے اندروں نہ مکائیے کبھی سچا نہیں ہوتا پاویں لکھ تقریراں آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین.